ایک رب کولو منگ اودے کولو کدی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تے تیری گل بن جانی تیری گل بن جانی تیری گل بن جانی تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایک واری او دے در اتے آ بندیا اللہ جنہیں تیرے بندے تیرے کر دیں رہے نے اللہ سب دی حاضرین اپنی بارگاہ میں قبول فرما ایک واری او دے در اتے آ بندیا تے انگلاں دے پورے ایک انج رب نے جوڑے انگلاں دے پورے ایک انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے انگلاں دے پورے ایک انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو سب نو بنایا پانی دے قطرے تو سب نو بنایا نقش الگ نے تے نین الگ نے نقش الگ نے تے نین الگ نے چھڑ شرک دی جری ساری او دی کاراگری او دے جیا کاریگر کوئی وخا بندیا ایک رب کولو منگ او دے کولو کدی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تے خوشیاں الگ نے توجہ ذرا میری طرف سمجھن والے اشعار نے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے دکھ بھی الگ نے دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے بھی الگ نے تے وین الگ نے ہاسے بھی الگ نے تے وین الگ نے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے اوہ دیندا جے بیماری تو شفا بندیا میں نو لگ رہا ہے جنہوں تانوں سمجھ نہیں آ رہی کلام بدل لئیے ذرا محبت دنال سب نالو سخی داتا رب رحمان ساری مخلوق دا اور آنکھ دا دیان سب نالو سخی داتا رب رحمان ساری مخلوق دا اور آنکھ دا دیان ساری مخلوق دا اور آنکھ دا دیان تے منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھیندا اے منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھیندا اے کسے نو بھی اللہ کدی بھوکا نہیں سویندا اے جڑے جڑے کلے اللہ دا منگدے نے اللہ کو لے کے کھاندے نے ذرا گج کے کو سبحان اللہ منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھیندا اے کسے نو بھی اللہ کدی بھوکا نہیں سویندا اے ایسی تھاں تو دیوے جتھوں ہووے نہ گمان ساری مخلوق دا اور آنکھ دا دیان تے کن فیکون دا حکم ہے چلدا کن فیکون دا
چلدا حکم بغیر ایک پتا بھی نہیں ہلدا جن جن کا عقیدہ ہے ذرا بلند آواز سے کہ سبحان اللہ کن فیکون دا حکم چلدا حکم بغیر ایک پتا بھی نہیں ہلدا اللہ دے ہاتھ وچ اللہ دے ہاتھ وچ جنوں اللہ نے ہاتھ عطا کیتے نے ہاتھ اونچے آنا چاہیے اللہ دے ہاتھ وچ سارا جہان ساری مخلوق دا او رکھدا دیا نبی پاک کی شان میں نبی پاک کی منقبت میں آپ حضرات کے سامنے چند اشعار ذرا ذوق کے ساتھ اور بیدار کے ساتھ سنیے گا اللہ تعالیٰ آپ سب کا سننا اپنی بارگاہ میں قبول فرمائے کہ سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سارے مل کے صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ذرا توجہ کریں جی بڑے پیار والی گل محبوب نے جد اعلان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا ہائے وارک دن دیا لیراں وی ہائے وارک دن دیا لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال دے چپ نہیں رہندا سی جناب بلال حبشی ماراں کھا کے اللہ بعد ہی توحید دا نعرہ لاندے رہے نے تو سب مسجد بہ کے خاموش بیٹھے ہوئے ذرا بلند آواز کو سبحان اللہ ماراں تے ماراں کھا کے بھی بلال دے چپ نہیں رہندا سی بلال دے چپ نہیں رہندا سی تن جلس گیا لاوے پھر بھی تن جلس گیا لاوے پھر بھی تن جلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا صلی اللہ علیہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سبحان اللہ دا وقفہ آگے ذرا کو سبحان اللہ ہون میں سارا کو پوچھنا چاہنا سارے ماشاءاللہ مدینے جان دا ذوق رکھ دیو شوق بھی رکھ دیو جڑے جڑے جانا چاہتے ہو کری سجا چکو ہاں زیارت کراؤ اپنی سارے ماشاءاللہ جانا چاہتے ہو چلیے پھر مدینے چلو چلیے چلو چلیے شہر مدینے نو چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوئے جنہی کو توڑی سبحان اللہ منہ کا لگتا لور ایئرپورٹ طرح پھنس جاؤ میں آنا تو انہوں توڑ پوچھائیے ذرا بلند آواز کو سبحان اللہ چلو چلیے شہر مدینے نو چلو چلیے شہر مدینے
چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہووے پائے دیدہ پائے دیدہ پائے دیدہ گنبد خضرا تے پائے دیدہ گنبد خضرا تے پائے دیدہ گنبد خضرا تے جتھوں جنت بھی قربان ہوئے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوئے لائے دیدہ گنبد خضرا تے جتھے رحمتاں دی باران ہوئے تے دیوانان سلامی نوری جتھے بن قطارا توجہ دیوانان سلامی جتھے نوری بن قطارا اوتھا ہن پور کیف نظارے ویکھو ونج بہارا اوتھا ہن پور کیف نظارے ویکھو ونج بہارا او ونج وسیعے یار دے قدماں وچ ونج وسیعے یار دے قدماں وچ ونج وسیعے یار دے قدماں وچ جبریل جدا دربان ہوئے اے ملا ذرا خاموش باٹا کیوں بھی ناراض ہو میرے نال کوئی ناراضگی تو نہیں ذرا کھچ کے کو سبحان اللہ لائے دیدہ گنبد خضرا تے پائے دیدہ گنبد خضرا تے جتھے رحمتاں دی باران ہوئے بڑے پیار والا بڑی محبت والا جملہ نبیاں دا سردار محمد جتھے جلوہ کر رہے نبیاں دا سردار محمد جتھے جلوہ کر رہے ام المؤمنین اما عائشہ دا ہو کر رہے ام المؤمنین اما عائشہ دا ہو کر رہے ام المؤمنین اما عائشہ دا ہو کر رہے اس حجر دی عظمت کیا پوچھ دے اس حجر دی عظمت کیا پوچھ دے جنت بھی جتھوں قربان ہوئے اللہ جنہ مدینے دے پیار اندے سبحان اللہ کیا ہے اللہ ایسے سال لے جاوے جنہ ہون آکھے اللہ پاک ایسے مہینے لے جاوے لائے دیدہ گنبد خضرا تے جتھوں جنت بھی قربان ہوئے چلو چلیے شہر مدینے نو جتھے رحمتاں دی باران ہوئے اگر تا توڑا ذوق ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر کلام آوے ذوق ہے جنہ جنہ ذوق ہے گا ایک باری سجا چوکے گا تو سبحان اللہ جنتی جوانہ دا حسین بادشاہ جنتی جوانہ دا حسین بادشاہ ایک کلام میں دان شروع کیتا ہے حالیہ دینہ دے اندر ایک بندے نے منی شکوہ پیش کیتا بھی تو جناب حسین رضی اللہ تعالیٰ نے شان اندر کلام نہیں پڑھ دے ہون میں پڑھن لگا ہوا تساں سننا ہے پتہ لگے میں پڑھے تے تساں سنے ہے کیوں بھی انشاءاللہ ذوق ہے نا جنتی جوانہ دا حسین بادشاہ جنتی جوانہ دا حسین بادشاہ نعرہ حسین یادا واہ حسین واہ نعرہ حسین یادا واہ حسین واہ اور میرے علماء کرام موجود نے اگے ایک دو مہینے بعد محرم آ رہے کسی نے ہائے حسین کہنا ہے کسی نے یا حسین کہنا ہے اسی الحمدللہ فقیرہ نے کہنا ہے واہ حسین واہ کربلا کا شاہ حسین کون واہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین واہ حسین جنتی جوانہ دا حسین بادشاہ نعرہ حسین یادا واہ حسین واہ نعرہ حسین یادا واہ حسین واہ پیدا ہوئے آقا دی تھی توجہ پیدا ہوئے آقا دی تھی کنہ چے ازانے پیدا ہوئے آقا دی تھی کنہ چے ازانے گٹھی جو حسین جوسی نانے دی زبانے
گٹھی جو حسین چوسی نانے دی زبانے پیدا ہوئے آقا دیتی کنا چے ازانے گٹھی جو حسین چوسی نانے دی زبانے گٹھی جو حسین چوسی نانے دی زبانے چھانگا مانگا والے ہو نام بھی حسین دا نام بھی حسین دا نام بھی حسین دا نبی نے رکھیا نام بھی حسین دا نبی نے رکھیا نعرہ حسینیہ دا واہ حسین واہ نعرہ حسینیہ دا واہ حسین واہ جنتی جوانا دا حسین بادشاہ نعرہ حسینیہ دا واہ حسین واہ نعرہ حسینیہ دا واہ حسین واہ تے کڈا اونچا سید کڈا اونچا سید حسین دا گھرانہ ہے کوئی ایمان والی گل ہے نہ تواڈے گھرانے دی گل ہے تے نہ عبدالغفور راشد صاحب کو پوچھ لو نہ میرے گھرانے دی گل ہے سرکار دے گھرانے دی گل ہے ذرا محبت نہ سارے نے بول لے کڈا اونچا سید حسین دا گھرانہ ہے کڈا اونچا سید حسین دا گھرانہ ہے بابا جی دا علی تے کملی والا نانا ہے بابا جی دا علی تے کملی والا نانا ہے بابا جی دا علی تے کملی والا نانا ہے ویر جی دا حسن ویر جی دا حسن ویر جی دا حسن تے ماں زہرا نعرہ حسینیہ دا واہ حسین واہ نعرہ حسینیہ دا واہ حسین واہ فدیت ابی و امی علی تقدیس صحابہ حیات باقی ملاقات باقی غزوہ دے متعلق میرے ساتھی قاری عبدالباقی ذوق صاحب اللہ تعالیٰ نے محبت کو قبول فرمائے اور میرے رفیق سفر نے اللہ تعالیٰ ساڑھا سفر قبول فرمائے آخر میں اہل غزہ کے ساتھ ہمدردی کرتے ہوئے ایک کلام میرا اپنا ذاتی لکھا ہوا کلام آپ کو سنانا چاہتا ہوں ایک دو اشعار پھر اس کے بعد ڈاکٹر عبدالغفور راشد صاحب کو دعاواں لیندی ہویا جناب صحابہ کرام دی شان اندر بھی حال یا دن اندر کلام ریکارڈ بھی کرایا اسٹوڈیو دے اندر تو تانوں بھی سنانا ہے تے شیخ کو دعاواں لینیاں نے پھر انشاءاللہ اپنی حاضری ختم کر دینی ذرا توجہ دے نال اہل غزہ کے معصوم روتے رہے اہل غزہ کے معصوم روتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے دعا کرو اللہ تعالیٰ ساڑھے فلسطینی مسلمان ندی اللہ تعالیٰ مدد فرمائے اور ساڑھے حکمرانہ نو اللہ تعالیٰ غیرت نصیب فرمائے اہل غزہ کے معصوم روتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے سرزمین مقدس پہ پہرا دیے سرزمین مقدس پہ پہرا دیے اہل ایمان تو لوگوں تڑپ دے رہے اہل غزہ کے معصوم روتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے اہل غزہ پہ ظلم و ستم کو ہٹایا گیا کر کے بمباری جسموں کو ان کے اڑایا گیا پر مسلمان کی غیرت نہ جاگی کبھی پر مسلمان کی غیرت نہ جاگی کبھی اپنے اشکوں کی لڑیاں پر روتے رہے اہل غزہ کے معصوم روتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے مسلمان چین کی نیند سوتے رہے اور آخر میں من لیا میں اللہ دے قرآن دا پیغام بن گیا میں آقا دے صحابہ دا غلام جو صحابہ دا اکرام ذرا سجا چکے کو سبحان اللہ
بن گیا میں آقا دے صحابہ دا غلام من لیا میں اللہ دے قرآن دا پیغام بن گیا میں آقا دے صحابہ دا غلام کتنے زی قدر با وفا او ہیر انمول سو گئے جو آقا جی دے قدماں دے کول کتنے زی قدر جناب ابو بکر صدیق اور جناب عمر فاروق کتنے زی قدر با وفا او ہیر انمول سو گئے جو آقا جی دے قدماں دے کول سو گئے جو آقا جی دے قدماں دے کول صدیق عمر دا ہتھن چوکے صدیق عمر دا ہے جنت آج بھی قیام صدیق عمر دا ہے جنت آج بھی قیام بن گیا میں آقا دے صحابہ دا غلام بن گیا میں آقا دے غلام دا غلام اور اگلا جملہ بڑا انتہائی توجہ طلب ذرا ایک کو بند کرو ہاں سارا نو سمجھ آئے شیر دی سادات صدیق نو پیرا کھل سادات صدیق نو پیرا کھل ڈاکٹر صاحب سونے حیدر وی جس نو اپنا ویرا کھل سونے حیدر وی جس نو اپنا ویرا کھل سونے حیدر وی جس نو اپنا ویرا کھل صدیق اکبر ہے سارے صحابہ دا امام بن گیا میں آقا دے صحابہ دا غلام بن گیا میں آقا دے غلام دا غلام اور آخری جملہ اور ہمارے مسئلے کے اہل حدیث کی ترجمانی کرتے ہوئے میں نے لکھا ہے آجا بہ جا تو اہل حدیثاں دے کول بولی شبی صاحب آجا بہ جا تو اہل حدیثاں دے کول حدیث آئے تے چھڑ دے بزرگاں دے کول حدیث آ جائے چھڑ دے بزرگاں دے کول میری قسمت میں آقا جی نو چن لیا امام بن گیا میں آقا دے صحابہ دا غلام آخر میں میرے ساتھ مل کے بن گیا میں ہاتھوں کو پرچم بنا کے کہنا کہ بن گیا میں آقا دے صحابہ دا غلام بن گیا میں ذرا ہاتھوں جگواں جنہ دے ہاتھ چکی اندر جگواں بن گیا میں آقا دے صحابہ دا غلام بن گیا میں سونے دے صحابہ دا غلام من لیا میں اللہ دے قرآن دا پیغام بن گیا میں سونے دے صحابہ دا غلام حیات باقی ملاقات باقی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ